تدعوہم، میرے اللہ نے کیا جنہ دی تسی عبادت کر دے ہو اللہ تو سوا عبادت کی ہوندی ہے، جھکنا عبادت ہے، سورنا پکارنا عبادت ہے، چڑھاوے چڑھانا عبادت ہے۔ میرے محمد نے فرمایا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دی حدیث ہے، پہلے دور دے اندر میرے نبی نے فرمایا ایک قبر سی او دے کولوں جیڑا گزردا سی قبر دے اوتے اونوں کچھ نہ کچھ چڑھانا پیندا سی۔ دو بندے گزرن لگے، دربار تے قبر دے مجاورہ نے روک لیا، میں تانوں حدیث دا مفہوم سنا رہا ہاں۔ صحیح البخاری دی حدیث ہے، قرآن تو بعد جڑی صحیح مسلمانہ دی کتاب ہے وہ کی ہے، اس بخاری دی گل سنا رہے ہاں۔ میرے نبی نے فرمایا اس قبر کولوں دو بندے گزرن لگے، انہاں نے آکھیا مجاورہ نے اس قبر دی اتے کوئی چڑھاوا چڑھاؤ پھر جان دیاں گے، نہیں تے نہیں جان دیاں گے۔ او آندے نے اسی مسافراں، ساڈے کول کوئی شے نہیں ہے، سانو جان دے اسی مسافراں۔ قبر دے مجاوراں دے نے ساڈی تا ریت وے رواج وے، جیڑا بھی تو گزردا ہے کچھ نہ کچھ چڑھا کے گزردا ہے، اسی اج تک کدی کسی نے ایویں گزرن دتا۔ ایک جیڑا کمزور عقیدے والا سی انہیں آکھیا دسو میں کی چڑھاواں، انہیں آکھیا ہور کچھ نہیں ہو تو مکھی پھڑ کے چڑھا دے۔ انہیں مکھی پھڑی تے چڑھا دیتی۔ میرے محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم۔ دوسرا آندا اللہ تو علاوہ کسے دے نام تے غیر دے نام تے بھاویں گندی مکھی ہے، گندی مکھی ہے، میں تے غیر اللہ دے نام تے گندی مکھی بھی چڑھاون واسطے تیار۔ انہاں نے انہوں قتل کر دیتا، انہاں نے اس بندے نو قتل کر دیتا۔ میرے محمد نے فرمایا ایک مکھی دی وجہ تو ایک بندہ جہنم دے اندر چلا گیا ہے تے ایک مکھی دی وجہ تو بندہ جنت دے چلا گیا۔ جنہیں مکھی چڑھائی قبر دی اوپر میرے محمد دی گارنٹی ہے او جنت وچ نہیں گیا، تے جڑا پورا پورا بکرا چڑھا دے قبر تے دیگ پکا دے او جنت وچ کیویں جا سکدا ہے؟ جڑا دیگ ونڈے داتا دے دربار تے دیگ دین چلاواں، اوے مکھی جڑا اس دور دے اندر چڑھاوے قبر تے، میرے نبی نے فرمایا ہے اے او توحید ہے جس توحید نو میرے نبی نے سنایا تے میرے نبی نو پتھر لگے نے، اے او توحید ہے جڑی توحید میرے نبی نے سنائی ہے تے میرے نبی دے دند شہید ہوئے نے، اے او توحید ہے جڑے میری نبی نے سنائی ہے تے میرے نبی دے راہ دے اندر کانٹے بچھائے نے، اے او توحید ہے جو میرے محمد نے سنائی ہے تے میرے محمد دی اوپر بیت اللہ دے اندر لوگاں نے گندی اوجریاں سٹ دیتیاں نے۔ اے او توحید ہے جدی وجہ تو جگ میرے محمد دا دشمن ہویا ہے، اج حلوے کھاونے تے کھیراں کھاونیاں تے ککڑ پاڑنے سوکھے نے، رب دی توحید سنانی بڑی اوکھی ہے۔ پتھر لگ دینے تانے مل دینے، حتیٰ کہ لوگوں جی اگر دل دے اندر سونے نبی دی محبت ہے تے میرے جملے تے غور کرنا، اے او توحید ہے جی دی وجہ تو میرے نبی دیاں بیٹیاں نو گھر بیٹھیا ہویاں طلاقاں مل گئیاں۔ تو قدر کی کیتی سونے نبی دی، تینوں کی پتہ ہے سونے نبی دے شان دا، تیرے واسطے تے اتنا کافی ہے تو چنے تے پھل مکھانے تے ختمہ تے بے کے کھا پی کے ڈھکار مار لینا ہے، تینوں کی پتہ ہے سونے نبی دی شان کی ہے۔ میرے نبی نے فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ جویں مردار حرام ہے، جویں خنزیر دا گوشت حرام ہے،
جویں میرے اللہ نے فرمایا خون حرام ہے، ایویں غیر اللہ دی نظر و نیاز بھی حرام ہے، مردار حرام ہے۔ جے تانوں پتہ لگ جاوے اکاڑے دا کوئی کسائی مردہ گوشت کر کے بیٹھا ہے، دسو ایمان نال کدی گوشت لوو گے اس دکان تو؟ جے تانوں پتہ لگ جاوے اے جناب خون ہے، گندا خون ہے، اس خون دے اندر ہانڈی کدی تسی پکاؤ گے؟ جے تانوں پتہ چل جاوے خنزیر دا گوشت ہے، کدی نہیں کھاؤ گے؟ اللہ دی قسم ہے میں تانوں کیویں سمجھاواں، زندہ مکھی نگل رہے ہو، مردہ خون نہیں کھاندے، خنزیر دا گوشت نہیں کھاندے، مردار نہیں کھاندے، تے غیر اللہ دی نظر و نیاز بھج بھج کے کھا لیندے ہو۔ جڑے کھاندے ہو او تے دسو نا، دسنا ہن کسے نے بھی نہیں، گل بڑی کوڑی ہے۔ اے جنت دا راستہ ہے، میرے محمد دا راستہ ہے، اللہ ذوالجلال دی قسم ہے۔ میں جڑی گل قرآن دی ہے دسنا چاہنا، میرے اللہ نے قرآن دے فرمایا ان تدعوہم، جنہ دی تسی عبادت کردے ہو اللہ تو سوا، لا یسمعوا دعاءکم، اے تہاڈیاں دعاواں کوئی نہیں سن سکدے۔ ان تدعوہم، من میرا قرآن اللہ ذوالجلال دی قسم ہے، جے میں اپنے کولوں بولا تے اللہ میری زبان بند کر دے وے، جے رب دا قرآن ہے تے ہاتھ جوڑ کے آکھاں گا رشتہ داریاں برادریاں چھوڑیاں جا سکدیاں نے، اے قربانیاں دتیاں جا سکدیاں نے، لیکن کل کالی کملی والے دے سامنے شرمندہ ہونا گوارا نہیں ہے۔ جدو سونا محمد اتھے آن گیا تانوں لوڑ ہوئے گی شفاعت دی، اللہ دی قسم ہے اس بندے نو میں محمد دی شفاعت نصیب نہیں ہوئے گی۔ میرے نبی نے خود فرمایا اس بندے نو میرا اللہ محروم کر دے گا۔ کس بندے نو؟ جس بندے نے دنیا دے اندر اللہ دے نال شرک کیتا ہے، اس شرک کرنے والے نو میں محمد دی شفاعت نصیب نہیں ہوئے گی۔ سارے آندے نے اللہ، سارے آندے نے اللہ سانو نبی دی شفاعت دے دیں، تے نبی دی شفاعت ایڈی سوکھی ہوندی ہے، نبی دی شفاعت ایڈی سوکھی ہوندی تے سیدنا عمر نو اپنے پیٹ دے اندر میرے محمد دے مصلے تے کھلو کے خنجر زہر دے اندر بجھے ہوئے کھان دی لوڑ کوئی نہیں سی۔ جے جنت ایڈی تے نبی دی شفاعت سوکھی ہوندی تے حضرت عثمان نو مدینے دے اندر 40 دن بھکھا تسا رہن دی لوڑ۔ جے جنت لینی ایڈی سوکھی ہوندی تے محمد دی شفاعت ایڈی سوکھی ہوندی تے حضرت یاسر آل یاسر تے سمیہ نو مکے دے چوک دے اندر ننگا کر کے سمیہ نو چیر دیتا گیا ہے۔ حضرت سمیہ تے آل یاسر نو اپنے جسم دے ٹکڑے کران دی لوڑ۔ تسی آندے ہو جنت ایڈی سوکھی ہے، شرک بھی کرتے رہو، دربارہ مزارہ تے بھی جاندے رہو، اللہ دا حصے دار تے ساجی بھی بناندے رہو، غیر اللہ دی نظر و نیاز نقطہ میرا سمجھنا، اللہ دی قسم ہے میرے نبی دے صحابہ تو وڈا اللہ دا ولی کوئی نہیں۔ نبی دے صحابہ سارے اللہ دے ولی نے، سارے اللہ دے ولی مل کے بھی ایک نبی دے صحابی دی جتی دے تسمے دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ نبی دے صحابہ او نے جنہاں نے ایمان والی نظراں دے نال میرے محمد دا دیدار کیتا ہے، تے میرے اللہ نے فرمایا اے میرے نبی جنہاں نے ایمان والی نظراں دے نال تے محمد دا دیدار کر لیا ہے، میں اللہ نے انہاں نظراں دے اوتے جہنم دی اگ حرام کر دتی۔ جس رب نے ایڈے بڑے بڑے تمغے عطا فرمائے نے، ابو بکر دی الف تو لے کے علی دی یہ تک کوئی دنیا دا پیر تے مولوی میں نو وکھا دے وے کسے ایک صحابی نے بھی میرے نبی نو سجدہ کیتا ہوئے۔
کسے ایک صحابی نے میرے نبی نو سجدہ کیتا ہوئے، بلکہ میں حدیث دے اندر پڑھے ہے ایک صحابی نو میرے نبی نے بھیجیا کسی بادشاہ دے کول، خط لے کے گیا ہے، میرے نبی دا پیغام لے کے گیا ہے، میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے جدوں ویکھیا اس بادشاہ نو لوگ سجدہ کر رہے ہیں، اے صحابی واپس آ کے آندا ہے اللہ دے رسول میں ویکھیا لوگ اس بادشاہ نو سجدہ کر رہے سی، تسی ساڈے بادشاہ ہو، اللہ دے نبی تسی ساڈے، اللہ دے نبی تسی ساڈے بادشاہ ہو، اجازت ہونا ساڈا بھی دل کردا ہے سونے نبی محمد بادشاہ نو سجدہ کریے۔ میرے نبی نے دسو مینوں اج پیراں کولوں پوچھ کے دسو، مولویاں کولوں پوچھ کے دسو، کیا میرے محمد نے اپنے آپ نو سجدہ کرن دی اجازت دیتی ہے صحابہ نو؟ کوئی دنیا دا پیر تے مولوی مینوں وکھا دیویں میں انہوں سونے دے نال تول دیاں گا، 5,000 دے نوٹ میں اس مولوی 5 من دے مولوی دے وزن دے برابر تول دیاں گا۔ تسی آکھو گے لیں گا کتوں؟ اللہ دی رحمت دے نال، اللہ دے فضل دے نال، جس جماعت دا میں طالب علم جس جماعت دا میں خادم تے غلام جماعت الحدیث، اللہ دی رحمت دے نال کروڑا دے اندر وہ لوگ نے، ہر وہابی دے ذمے میں 5,000 لا دیاں گا، انشاءاللہ مل جائے گا، لیکن میرا ایمان ہے میں ممبر تے کھڑے ہو کے میں گل نہیں کیتی، تواڈی خیر خائی واسطے گل کیتی ہے، کوئی مائی دلال نہیں وکھا سکدا کہ میرے محمد نو میرے صحابہ نے سجدہ کیتا ہوئے۔ جدو نبی پاک نو سجدہ نہیں ہو سکتا تے دسو ہور کیڑی ذات ہے اللہ تو علاوہ جنوں سجدہ کرنا جائز؟ لا ایت پوری کر دئیے گل مکائیے، ان تدعوہم لا يسمعوا دعاءکم، اللہ دے نے نہ اے سن سکدے نے تواڈی دعا، نہ سن سکدے نے، اور اگے کی آکھیا مستجابوا لکم تے نہ ہی قبول کر سکدے نے۔ قبول کرن والی ذات کون ذات ہے؟ او اللہ دی ذات ہے۔ کدی بند کوٹھڑے دے اندر اس اللہ نو پکار کے ویکھ تا صحیح نا، جے نہیں تینوں یقین تے میں تینوں قرآن دے وچوں دلیل دے دینا وا، ایک اللہ دا نبی ہے، بڑی سخت مشکل آ گئی ہے، اللہ دا نبی ہے تے مشکل آ گئی ہے، قرآن کہندا ہے اللہ دا نبی ہے، اللہ دا پیغمبر ہے، اپنی قوم نال ناراض ہو کے چل پے ہے، اپنی قوم دے نال ناراض ہو کے جو ہی چلے ہیں دریا دے کنارے کنارے جا رہے ہیں، اللہ نے ایک مچھلی نو حکم دیتا ہے، اس مچھلی نے این کر کے منہ کھولے تے سارے دے سارے اللہ دے نبی نو اپنے اندر نگل لے۔ قرآن وچ لکھیا ہوا ہے کون نبی ہے؟ ہاں سبحان اللہ، اتنی گلاں تسی بھی جان دے ہو، اللہ دا نبی ہے۔ وَظَنُّونِ إِذْ ذَهَبَا مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ، ایک ہوندا ہے ظلم، ایک ہوندی ہے ظلمت تے ایک ظلمات۔ ظلمات جڑے عربی گرامر تو واقف لوگ نے، اندھیرے ہی اندھیرے، پانی دا اندھیرا، مچھلی دے پیٹ دا اندھیرا، اتنیاں تاریکیاں دے اندھیریاں دے اندر اللہ دا نبی یونس ہے، لیکن ساہ چل رہے نے۔ مچھلی دے پیٹ دے اندر ساہ چلان والا کون ہے؟
اے منو اللہ دا واسطہ جے توحید منو میں تہاڈا پردیسی مسافر خیر خواہ اللہ دی قسم ہے میں چاہنا جویں بیتالی دی مسجد دے اندر اکٹھے ہو کل قیامت دا دن ہوے حوض کوثر تے میرے محمد بیٹھے ہون تے میں بھی اوتھے ہوواں تسی بھی ہو تے اسی عرض کریے اے اللہ کریم اسا شرک نہیں کیتا اے او قوم ہے جنہ تیرا قرآن سنیا ہے شرک نہیں کیتا اللہ جے سانو سونے نبی دے ہتھوں جام پلا دے فی الظلمات قرآن آندا ہے قرآن اندھیریاں دے اندر تاریکیاں دے اندر اللہ دے نبی دے ساتھ چل رہے نے جس نبی دے ساتھ چل رہے نے مچھلی دے پیٹ دے اندر اس اندھیرے دے اندر بھی نبی یونس نے آکھے ہے اللہ الہ اے میرے اللہ تیرے سوا میرا کوئی الہ نہیں ہے اللہ الہ الا انت سبحانک تو ساریاں کمزوریاں تو پا کے میرے اللہ اتھے میری ماں نہیں سن سکتی یونس نے زبان حال نال دعوت پیغام دیتا ہے میرا باپ نہیں سن سکتا میری اولاد نہیں سن سکتی میرا کنبہ قبیلہ نہیں سن سکتا میری قوم نہیں سن سکتی پر اے میرے اللہ تو او ذات ہے جو مچھلی دے پیٹ دے اندر بھی ویک بھی رہے ہیں تے سن بھی رہے ہیں اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ہائے اللہ کیسی دعا کی تھی ابراہیم یونس علیہ السلام نے میرے محمد نے فرمایا ہے صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ بھی اللہ نال شرک نہ کرے تے اپنی دعا نو سنت دے مطابق کرے رزق حلال کھاوے تے اپنی دعا دے اندر یونس دی دعا شامل کر لوے اللہ دی دعا نو کبھی رد نہیں کرے گا میرے نبی دی حدیث ہے میرے نبی دی حدیث ہے اللہ اس بندے دی دعا نو بھی رد نہیں کردا جڑا یونس دی دعا اپنی دعا وچ شامل کر لیندا ہے تے مینوں دسو نا یونس علیہ السلام دی ان تاریکیاں تے اندھیریاں دے اندر سنن والا کون ہے اللہ نے ایو گل سمجھائی ہے مستجابو لکم تے اگے میرے اللہ نے ایسا ٹک لایا سنو بیتالی والےو وَيَوْمَ الْقِيَامَةِ وَيَوْمَ الْقِيَامَةِ کی معنی قیامت دا دن آ جائے گا یکفرون بشرککم تیرے جتنے بھی پیر فقیر نے قیامت تک تیری بولی سن سکدے میں تینوں ان سمجھاوا علی حجویری نو منن والے پاک پتن والے بابے فرید کول جان والے بری امام جان والے سلطان باؤ جان والے ایک دو زبانہ دے اندر انہوں پکار دے ہون گیا لیکن میرا اللہ او ذات ہے جڑا ساریاں بولیاں سندا بھی ہے تے جاندا بھی ہے اللہ تو علاوہ کوئی ذات نہیں جڑی ساریاں بولیاں سنن والی ہوئے دسو کوئی ذات ایسی دنیا دے اندر جڑی ساریاں بولیاں جان دی کوئی ذات نہیں اللہ تو سوا کوئی پشتو دے اندر کوئی فارسی دے اندر کوئی چائنیز دے اندر کوئی انگلش دے اندر کوئی جناب عبرانی دے اندر کوئی تبرانی دے اندر کوئی فرنچ دے اندر کوئی کسی زبان دے اندر میرا اللہ او ذات ہے جڑا آندا ہے اے ساریاں بولیاں بھی تے بولیاں والیاں نو بھی بڑھاون والا میں کلا اللہ واں تے میرے اللہ نے فرمایا جنہاں نو اللہ تو سوا پکار دے ہو وَيَوْمَ الْقِيَامَةِ قیامت آ سکتی ہے اے تہاڈی کسے گل نو نہ سن سکدے نے نہ سمجھ سکدے نے
نالے مینوں ایک گل دسو نا عقلی گل کر دیواں بندہ جے سو جاوے ستے پے بندے دے دروازے تے تسی بیل بھی دیو فون بھی کرو کئی واری انج ہوندا ہے یار میں تیرے دروازے تے گیا بوا کھڑکا کے آیا بیلاں دے کے آیا فون کر کے آیا تے او سویرے معذرت کردا ہے آندا ہے معاف کر دینی میں سو گیا سی آندا کیے او یار معاف کر دینی میں تھکا ہویا سی تے میں باویں پیر ہوئے تے باویں مولوی ہوئے سارے سو جاندے نے تیرا اللہ دے بارے کی عقیدہ ہے کیا اللہ بھی نعوذ باللہ تھک جاندا ہے کیا اللہ بھی سو جاندا ہے او ستا پیا بندہ سن سکدا ستا پیا بندہ سن سکدا اور دسو سویا ہویا بندہ سن سکدا تے مویا ہویا بندہ عجیب گل ہے سویا ہویا نہیں سن سکتا پاکستان وچ مویا ہویا سن لیندا ہے بے وقوفاں نوں کوئی سنگ ہوندے نا سویا ہویا نہیں سن سکتا تے مویا ہویا قرآن نے ٹک لائے نے قرآن نے ٹک لائے نے اللہ دا قرآن سنا لیا وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ او شرک کرن والے ہو قیامت آ سکتی ہے ایک کولوں پوچھیا تم قبر تے گئے ہیں جی تو اپنی پکار سنائیے جی سنائیے کیا قبر والے نے سن لئیے گندا کیتے دسیاں دا ہاں سن لئیے میں آکھیا با انہیں کوئی جواب دیتا ہے جنے ہاں انہیں جواب دیتا ہے میں آکھیا تو جواب سنیا ہے آکھیں لگا نہیں میں نہیں جواب سنیا مویو انہیں سن لیا تے اے جیندہ ہوتے کھڑا انہیں اے دا مطلب ہے او نہیں مویا ہویا تو تیرا ایمان تے عقیدہ تے عقل تے سب کچھ مر گیا ہے تینوں زندہ دفن کر دینا چاہیے تیرا ایڈا گندا کیتا ہے تو آنا مویا ہویا سن لیندا ہے سویا ہویا نہیں سندا میں ہور تینوں کیویں سمجھاواں قرآن آندا ہے وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ تے اس کو آخری خبر جڑی میرے اللہ نے فرمائی ہے وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ اور خبردار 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 میرے اللہ نے فرمایا وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ اس تو بڑی خبر ہور اللہ تو انہوں کیڑی دے وے وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ اللہ اس کو خبردار کر رہے ہیں خبردار اللہ دے نال شرک نہ کرنا انہو من یشرک باللہ جڑا اللہ دے نال شرک کرے گا فقد حرم اللہ کہندا ہے میں حرام کر دیتی ہے فقد حرم اللہ علیہم الجنہ میں اس کو جنت وچ نہیں جان دیاں گا اللہ کہہ رہے ہیں اوے لوگوں قرآن دی ایک بات نہیں ہے اللہ نے قرآن دے اندر اپنے سونے محمد نو مخاطب کر کے فرمایا وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ اے میرے نبی میں اللہ تیرے والے وحی کردا پیا اوحیا وحی کردا پیا اور تیرے تو پہلے بھی وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ تیرے تو پہلے بھی جتنے نبی آئے نے میں اللہ نے انہاں وال بھی ایو وحی کیتی سی کیڑی وحی کیتی سی لَإِنْ أَشْرَكْتَ اوے اللہ دے نال میرے نبیو کسے نو شریک نہ کرے آجے حالانکہ میرا ایمان ہے اللہ دی قسم ہے کوئی بھی نبی ہو کہ شرک کر سکدا نبی ہوندہ ہی ہوئے جنہوں اللہ نے شرک کو پاک کیتا ہے قرآن وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ اے میرے نبی تواڈے والے وحی ہیں وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ تواڈے تو پہلے جتنے نبی آئے سن انہاں وال بھی میں اللہ نے ایو وحی کیتی سی لَإِنْ أَشْرَكْتَ
میں اللہ دے نال کسے نو شریک نہ بنانا جے اللہ دے نال کسے نو شریک بناؤ گے لَيَحْبَطَنَّ عَمَلُكَ میں تواڈے عمل برباد کر دیاں گا لَيَحْبَطَنَّ عَمَلُكَ تے وَلَا تَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اس تو بڑا گھاٹے پان والا کیڑا ہوئے گا جدیاں ساریاں نیکیاں اللہ برباد کر دے وے قرآن مجید سورت انعام جے لوگو قرآن مجید سورت انعام جے اللہ نے 18 نبیاں دا نام لیا ہے ایک قرآن دی سورت دے ایت دے اندر ایک دو نہیں 18 نبیاں دا میرے اللہ نے نام لیا ہے 18 نبیاں دا نام لے کے میرے اللہ نے آخر تے آکے ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ اوے قرآن پڑھن والے ہو تے قرآن منن والے ہو کدی قرآن دی اس ایت نو غور نال پڑھیا جے اللہ کہہ رہے ہیں میں 18 نبیاں دا نام ایویں نہیں لیا ایک جات ایک ایت ایک پارے ایک سورت دے اندر اس واسطے لیا میں تانوں دسنا چاہنا وا اے میرے نبی بھی اگر شرک کر دے تے میں انہاں نبیاں دیاں وی نیکیاں برباد کر دیندا شرک کس بلا دا نام ہے شرک اینو آندے نے کہ بندہ کہ اللہ بھی سندا ہے تے میرا بزرگ بھی سندا ہے جویں او بیت اللہ تعمیر کرن والے مشرک بیت اللہ تعمیر کرن والے مشرک آندے ہیں اللہ بھی سندا ہے تے ساڈا لات بھی سندا ہے ساڈا منات بھی سندا ہے ساڈا عزا بھی سندا ہے ساڈا حبل بھی سندا ہے ساڈا ود بھی سندا ہے ساڈا یعود یعوق نصر بھی سندا ہے اے سارے جڑے میں نام لے نے اللہ نے انہاں ناماں دا ذکر قرآن دے اندر کیتا ہے اور اے سارے بت نہیں سن ود یغوس یعوق نصر بت نہیں سن لوگو اے اللہ دے نیک بندے سن اے کون سن جدوں اے فوت ہو گئے شیطان نے انہاں لوگاں دے کناں دے اندر پھوک ماری جس دور دے اے ولی ہے سن ود یغوس یعوق نصر جس دور دے اے اللہ دے ولی سن جدوں اے فوت ہو گئے انہاں دے دور دے بندیاں دے کن دے اندر شیطان نے پھونک ماری کہ تواڈے ولی بزرگ بڑے نیک سن فوت ہو گئے نے ان کرو نا انہاں دیاں مورتیاں بنا لو شکلاں بنا لو انہاں دے جناب تسی مجسمے بنا لو مجسمے بنا کے اپنی بیٹھک دے اندر اپنی عبادت گاواں دے اندر رکھ لو عبادت اللہ دی کرے آجے تصور دے اندر خیال دے اندر اپنے پیر نو رکھے آجے جویں آج تیریاں بیٹھکاں دے اندر مصلی بھی تو ڈھایا ہوندا ہے تے نال پیر دی تیری بیٹھک دی تصویر بھی لگی ہوندی ہے لگی ہوندی نا او ایک پیر کچھا پا کے بیٹھا ہے پیر انڈرویئر پا کے بیٹھا ہے انہوں نے کشتی چکی ہے ہاتھ دے اوپر ویکھی نا انڈرویئر پا کے جناب کشتی نو این کر کے چکا یا باوا لک تے ساڈا بیڑا یا باوا لک یا معین الدین چشتی ساڈی پار لگا دے اللہ میری توبہ مکے دے مشرک سمندر دے اندر سفر کر رہے ہیں ساری کشتی مشرکاں نال بھری ہوئی ہے اس کشتی دے اندر مشرکاں دے سردار دا پتر بھی بیٹھا جے اس کشتی دے اندر سارے مشرکاں دا سردار میرے نبی دے دور دا کیڑا ابو جال دا پتر دا نام اکرم ہے جدو جناب سمندر دی لہر آئی ہے کشتی نے ڈاواں ڈول کیتا ہے کشتی ہلی ہے سارے مشرک کہنے لگ گئے اللہ سن بچائیں اللہ سن بچائیں اللہ سن بچائیں ابو جہل دا پتر آندا ہے او تانوں کی ہو گیا ہے کملے ہو گئے ہو پاگل ہو گئے ہو باہر تے بت بنائے ہوئے نے بیت اللہ دے اندر بھی تساں 360 بت رکھے ہوئے نے بیت اللہ دے اندر بھی تساں 360 بت رکھے ہوئے نے اللہ دے گھر وچ بھی تسی بتاں نوں پکار دے ہو ہن کی ہویا ہے اوے ڈبن لگے ہو کلے اللہ نوں پکار دے ہو ابو جال دا پتر جدوں اللہ ہدایت دینا چاہے
جیڑی میں ایت پڑھی سی انک لا تہدی من احببتا، ایت سنی سی نا، انک لا تہدی، جدو اللہ والو ہدایت لکھی ہوئے تے اللہ این ہدایت دیتا جے۔ ابو جال دا پتر رولا پا دیندا ہے، او مشرکو کی ہو گیا تانوں، تسی آندے ہو کہ اللہ تو سوا ساڈے پیر بھی سن دے نے، ود یغوث یعوق بھی سندا ہے، باہر اللہ تو سوا غیراں نو پکار دے ہو، ہن کشتی ڈوبن لگی ہے تے آندے ہو اللہ سن بچائیں، تے سارے آندے نے اور چپ کر ابو جال دے پترا، چپ کر، اے بابے کھوبے دے بڑے بھیڑے نہیں جے ڈوب جائیے تے 12 سال بعد کٹ دے، اے بابے کھوبے دے بڑے کھوبے دے بڑے پیڑے نے جے ڈوب جاواں گے تے 12 سال ساڈی سننی کسے نہیں آ۔ تے ابو جال دا پتر کرماندا ہے اچھا تسی تاں اللہ نو پکار رہے ہو کہ پانی دے اندر کلا اللہ سن دے، تے سن لو میں ابو جال دے پتر دا اعلان ہے، بھاویں میرا پیو مشرکاں دا سردار بھی ہے، میرے ذہن نے گل تسلیم کر لئیے، جیڑا رب پانی دے اندر بچا سکتا ہے خشکی دے اندر بھی وہ رب بچان والا ہے۔ میں ہن جا کے اعلان کرانگا، بھاویں میرا ابا مینوں گھروں کڈ دے وے، بھاویں مینوں سولی چڑھا دے وے، بھاویں اس جگہ تے تیر رکھ کے آر پار کر دے وے، میں مکے جا کے اعلان کرانگا، ابو جہل دا پتر ہو کے میں اعلان کرانگا کہ اللہ تو سوا کوئی مشکل کشا، کوئی حاجت روا، کوئی بگڑی بڑھان والا، کوئی دھیاں پت دین والا، کوئی دعاواں سنن والا، کوئی تویز نہیں کام کردا، کوئی درخت دا پتا نہیں کام کردا، کوئی بیر نہیں کام کردا، کوئی کڑا تے چھلا تے مندری تے انگوٹھی نہیں کام کردی، کوئی کالا دھاگا تے کڑا نہیں کام کردا۔ اللہ ذوالجلال دی قسم ہے جو کچھ بھی کردا ہے میرا اللہ کلا کردا ہے، اللہ تو سوا دنیا دی کوئی طاقت کچھ نہیں کر سکدی، تے جے کر سکدی ہے تے پاکستان دے سارے گدی نشیناں دا ویزا میں لوانا وا، سارے پاکستان دے گدی نشیناں دا ویزا میرے ذمے آ، میری ساری تقریر ریکارڈ ہو گئی ہے، بے شک شیئر نہ کریا جے لیکن میرے اس جملے نو شیئر کر دینا سوشل میڈیا تے، میں اعلان کر رہا ہاں میرا نام طالب علم حافظ ابو بکر ہے، سرگودے دا میں مسافر اکاڑے آ کے جمعہ پڑھانا، میں سارے پیران دا تے گدی نشیناں دا فلسطین دا ویزا لوان واسطے تیار ہاں، فلسطین جاؤ سارے گدی نشین، اسرائیل واسطے اتھے جا کے دعا کرو، فلسطین واسطے دعا کرو، گدی نشین کی ہو رہا ہے فلسطین دے اندر 11,000 مسلمان قتل ہو گئے نے، 11,000 مسلمانہ دا خون جے دے اندر کم از کم 4,000 معصوم بچے نے، 4,000 معصوم بچے نے، 200 بندے دی اجتماعی قبر بن گئی ہے، نہ غسل دیتا گیا نہ کفن دیتا گیا ہے۔ او میرے اللہ تو ہی نہ حکمتاں نو جاننا ہے، اسی تے صبر کرن والے ہاں کیونکہ تیرا اعلان ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ سی کچھ نہیں کر سکتے، دعاواں ضرور کر سکتے ہاں لیکن جنہ پیراں دا تے گدی نشیناں دا دعویٰ ہے اسی دعا کر دئیے تے مرید دی گڈی چل پیندی ہے، اسی دعا کر دئیے تے مرید دا دکان چل پیندی ہے، اسی دعا کر دئیے پتر لب جاندا ہے، اسی دعا کر دئیے دھی لب جاندی ہے، جنہ پیراں دا گدی نشیناں دا، جنہ جناب بلاوڑا شریف والیاں دا دعویٰ ہے اسی دعا کر دئیے مشکلیں دور ہو جاندیاں نے۔ میں چیلنج کرنا انہاں ساریاں کرنیاں برنیاں والیاں نو، اے مسلمانوں تے شرم نہیں جی آندی، اج 40 تے 41 دن ہو چکے نے، مظلوم مسلماناں دی تساں دعا دے نال مدد کیوں نہیں کیتی؟
چیلنج ہے میرا، میں جاننا وا میری گفتگو دا انجام ود تو ود ہوئے گا، مینوں کوئی گولی مار دے گا، میں اپنے اللہ کو ڈر کے کہہ رہا وا جیڑی گولی اس سینے واسطے بنی ہے وہ کسی ہور دے سینے دے اندر نہیں جا سکتی، میں جوش دے اندر نہیں مینوں اللہ دی عزت دی قسم ہے پورے ہوش دے اندر کہہ رہا وا، میرا تے دعویٰ تے چیلنج ہے، گل دے اندر پھلاں دے ہار پانے سوکھے نے تے محمد رسول اللہ نو من کے صلی اللہ علیہ وسلم توحید دی آواز بلند کرنا بڑی اوکھی ہے، میں چیلنج کرنا نہ کرنیاں بھرنیاں والیاں نو چھوڑ دیو شرک تے اللہ دے دوارے آ جاؤ، انہاں ساری بھولی قوم نو سیدھے راہ جان دیو، اعلان کرو اسی جھوٹے ہاں، پکڑے تسی دیندے ہو کھاندے اسی ہاں، پیسے تسی دیندے ہو فارچونر گڑیاں پیر لیندے نے، پیسے تسی دیندے ہو بیرون ملک اساں سے پیر بنا دینے نظرانے تسی دیندے ہو، پیر دیاں گڑیاں تے کاروبار چل دینے، اوے ظالمو کتنا قوم نو تساں بدھو بنایا ہویا ہے، اگر میں کہاں تے کہہ سکنا وا سارا خرچہ تے مرید دیندے نے، تسی مشکل کشا نہیں تواڈے مرید تواڈے مشکل کشا، جھوٹ بولتے سارے گدی نشیناں نو چیلنج اللہ دے قرآن دا، ان تدعوہم لا یسمعوا دعاءکم، ان تدعوہم ہور کوئی گل یاد روے نہ روے قرآن دی اس ایت نو اج پلے بن لو، ان تدعوہم لا یسمعوا دعاءکم، میرے اللہ نے فرمایا ہے یہ سارے کرنیاں بھرنیاں والے تواڈیاں دعاواں سن سکدے، اللہ کو دعا ہے کہ رب العالمین سانو صحیح عقیدہ نصیب فرمائے، اسی بڑے گناہگار ہاں لیکن میرے مولا اسی شرک نہیں کر دے، میرے مولا اسی شرک نہیں کر دے، تے میرے نبی دی آخری حدیث بھی سن لو، میرے محمد نے فرمایا، میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم، کروڑوں سلام سونے نبی دے اوپر، کروڑوں درود لاکھوں اربوں ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، درختاں دے پتیاں تو زیادہ درود و سلام ہون سونے محمد رسول اللہ تے صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا میرا امتی اتنے گناہ لے کے آوے، اتنے گناہ لے کے آوے جتنی سمندر دی جھگ ہوندی ہے، سمندر دی جھگ دے نال مثال میرے نبی نے دیتی ہے، جیڑا میرا امتی اتنے بھی گناہ لے کے آئے گا اگر انہیں شرک نہیں کیتا ہوئے گا اللہ دے سارے گناہاں نو مٹا دے گا۔ اسی عاجزی نال دعا کرنے اے مولا کریم ساڈے بڑے گناہ نے، سمندر دی جھگ تو زیادہ گناہ نے، پر اے میرے مولا تو جاننا اسی کدی تیرے نال شرک نہیں کیتا، اللہ اسی تیرے نال شرک نہیں کر دے، اے میرے مولا فلسطین دے مسلمانہ دی مدد فرما، اللہ مظلوم مسلمانہ دی مدد فرما، اللہ ساڑیاں بھی مشکلات تے پریشانیاں دور فرما، اے مولا کریم جو ضرورت مند نے اللہ سارے دیاں ضرورتاں پوریاں فرما، اللہ جو بیمار نے شفا دے دے، اللہ جو مقروض نے قرض آسان فرما دے، اللہ جو بے روزگار نے رزق حلال دے دے، اللہ جو دکھی نے دکھیاں دے دکھ دور فرما دے، اللہ جنہ ماواں بہنہ دیاں گوداں بے آباد نے، اے مولا کریم نرینہ اولاد دے نال انہاں ماواں بہنہ دیاں گوداں نو آباد فرما، اللہ جنہ دی اولاداں نافرمان نے ہدایت نصیب فرما، اے مولا کریم دین دے طالب علم چھوٹے چھوٹے بچے بیٹھے نے اللہ اپنے گھر بار چھوڑ کے تیری مسجد دے اندر بیٹھ دے نے آ کے تیرے دین دا علم حاصل کر دے نے اللہ انہاں معصوماں دے ہاتھ اٹھے ہوئے قبول فرما لے، اللہ انہاں نو دین دا طالب علم بنا، دین دا اسلام دا مجاہد بنا دے، اے مولا کریم میں
مسافر تے پردیسی بندہ اج پوری تیری محبت دے نال حق بات انہاں نو تیری رضا واسطے سنائی ہے اللہ میرا سنانا تے انہاں دا سننا قبول فرما لے اللہ اے جو مرد عورتاں لوڑا تھوڑا لے کے بیٹھے نے رب کریم سارے دیاں ضرورتاں نو پورا فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین